محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 0300617141. محبوب عوام، خطیب پاکستان، خطیب ہر دل عزیز، محترم جناب قاری احمد حسن ساجد صاحب رحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ نال خضور دے جوڑے اپنا
جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، دل دی کیاری وچ توحید دا لا بوٹا، جنوں قبر دے وچ وی کوئی پٹدا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکوں اس مکان نو لٹدا نہیں، واویں کلی دا روے نا کاکیارو، ساتھوں در کریم دا چھوٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ درود و سلام نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اج دی اس عظیم و شان سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ پروگرام دے منتظمین، امام، خطیب، منتظمین، معاونین، احباب جماعت، مقامی جماعت، بھائی محمد عرفان صاحب، محمد عتیق بٹ صاحب، اور برادر محترم حافظ مزمل الدین صاحب حافظہ اللہ، ملک منیر احمد اوان صاحب، اور تسا احباب جتنے بھی احباب تشریف لے کے آئے، اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل خطیب پاکستان، مبلغ اسلام حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب حافظہ اللہ بڑی جاندار، شاندار اور مدلل گفتگو فرما رہے سن۔ اللہ تعالیٰ حضرت قاری صاحب دے علم و عمل، عمر جوانی دے اندر برکت عطا فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ آئیے رات بلا تمہید میں اپنی بات دا آغاز کروں۔ اللہ تعالیٰ نے جویں نبی پاک علیہ السلام نو پوری کائنات نو افضل اور اعلیٰ مقام و مرتبہ عطا فرمائے، نبی پاک علیہ السلام دی ایک ایک ادا بھی پوری کائنات تو افضل اور اعلیٰ۔ آپ علیہ السلام دے نالین ویکھے جان تے با کمال نظر آندے، آپ دے یدین دیکھے جان با کمال نظر آندے، آپ دے نین دیکھے جان با کمال نظر آمدن۔ جویں نبی پاک علیہ السلام دی پیشانی با کمال ہے، جویں نبی پاک علیہ السلام دے ہونٹ با کمال نے، جویں نبی پاک دی زبان با کمال ہے، جویں نبی پاک دے دندان با کمال نے، جویں نبی پاک دے رخسار با کمال نے، جویں نبی پاک علیہ السلام دی گفتار با کمال ہے، جویں نبی پاک دا مدینہ سینہ پسینہ با کمال ہے، جویں نبی پاک علیہ السلام دا بچپن، لڑکپن، جوانی، نبوت تو پہلی زندگی، نبوت تو بعد والی زندگی با کمال ہے، ایویں نبی پاک علیہ السلام دی رفاقت اور قرابت بھی با کمال ہے۔ جنہاں نو نبی پاک علیہ السلام دی رفاقت اور قرابت ملی، انہاں دے نصیباں اور مقدراں دے کیا کہنے، ان نصیباں والے
مقدرہ والے جنہاں نبی پاک علیہ السلام دا قرب حاصل ہویا، اور کیسے خوش نصیب نے، کتنا بڑا اعزاز نبی پاک دا قرب حاصل کرنا، نبی پاک دی رفاقت دے اندر آنا۔ اللہ تعالیٰ نے جتھے اپنے محبوب دا تذکرہ فرمائے، نال محبوب علیہ السلام دی قرابت اور رفاقت دا تذکرہ فرمائے۔ آئیے اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت دنال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ محبت پیار نہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ تھوڑے تھوڑے قریب ہی آجو، خطیب دے قریب بیٹھیے، زیادہ ثواب ہوندے، سمجھ بھی زیادہ لگ دیئے، تے باہر تو جڑے ساتھی آنگے انہوں نے بیٹھن اندر آسانی بھی ہوئے گی۔ اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ آئیے غور کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معہم اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ترجمہ سماعت فرمانا، ایمان تازہ کر دیا جانا۔ اللہ فرماتے نے محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول نے والذین معہ، جڑے میرے پیغمبر دے نال رل گئے، نبی پاک دی معیت دے اندر آ گئے، محبوب دی صحبت دے اندر آ گئے، آپ دی رفاقت دے اندر آ گئے، میرے پیغمبر دی قرابت دے اندر آ گئے، نبی پاک دی صحبت دے آپ دی رفاقت آپ دی قرابت دا اثر ہوئے۔ اللہ فرماتے نے اشداء علی الکفار رحماء بینہم، انہاں دے دلاں دے اندر کفر دی نفرت پیدا ہو گئی ہے، ایک کفر تو نفرت کر دینے، کافراں واسطے گرم نے، رحماء بینہم آپس دے اندر پیار کرن والے، آپس دے اندر محبتاں کرن والے، آپس دے اندر نرمیاں کرن والے، آپس کے اندر ہمدردیاں کرن والے، آپس کے اندر خیر خائیاں کرن والے، میرے پیغمبر دی معیت دائنا لوگاں تے احساس رویا ہے۔ اللہ فرماتے نے یبتغون تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا انہاں دا رکوع کرنا، انہاں دا سجدے کرنا صرف اور صرف اس واسطے وے کائنات دا رب راضی ہو جائے۔ میرے وال ویکھنا توجہ کرنا، صحابہ کلمہ پڑھیا اس واسطے کہ اللہ راضی ہو جائے، صحابہ نمازاں پڑھیاں اس واسطے کہ اللہ راضی ہو جائے، صحابہ روزے رکھے اس واسطے کہ اللہ راضی ہو جائے، صحابہ نے جہاد کیتا اس واسطے کہ اللہ راضی ہو جائے، صحابہ نے تلاوتاں کیتیاں اس واسطے کہ اللہ راضی ہو جائے، صحابہ نے سخاوتاں کیتیاں اس واسطے کہ اللہ راضی ہو جائے، میرے پیغمبر دے یار وطنوں بے وطن ہوئے اس واسطے کہ کائنات دا رب راضی ہو جائے، صحابہ نے اللہ نو راضی کیتا تے کائنات دے رب نے نبی دے یاران دے واسطے رضا دا اعلان کر دیتا۔ اور کس قدر اللہ تعالیٰ نے عظمتاں دے نال نوازیا، میں کیوں نہ شروع دے اندر محبت دے پیار نال کہہ جاواں، اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ رگاج کے کو سبحان اللہ۔
ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ, ਉਹਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ, ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਨਬੀ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ, نبی دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں دے اونا لئی اعلان ہو گئے، گھر بار بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ تڑپ جانا جملہ سماعت کر کے، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، پاڑ دے انگاریاں تے گوڑی نہیں سی بولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، پاڑ دے انگاریاں تے گوڑی نہیں سی بولیا، کہ میں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اونا دتیاں نے جانا، اونا دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اللہ دا قرآن کی اعلان کر رہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ اللہ میں قربان جاما، اے میرے پیغمبر دی رفاقت دا سر، میرے پیغمبر دی قرابت دا سر، میرے پیغمبر دی صحبت دا سر، میرے وال توجہ کرنا۔ میں حضرت ابو بکر دی رفاقت دی گال کرام مثالی نظر آن دیئے، میں حضرت عمر دی رفاقت دی گال کرام مثالی نظر آن دیئے، میں عثمان و حیدر دی رفاقت دی گال کرام مثالی نظر آن دیئے، میں 1.5 لاکھ صحابہ دا تذکرہ کران کلے کلے صحابی دی رفاقت میرے پیغمبر دل کمالے، تے میں قرآن ویکھاں تے قرآن پاک دیاں 850 آیتاں میرے پیغمبر دے صحابہ دی عظمت بیان کر دیاں نظر آن دیاں نے۔ لیکن آئیے گرات میں ایک ایسی رفاقت دا تذکرہ کرنا چاہ رہے ہیں جڑی بچپن دی بھی رفاقت ہے، جڑی لڑکپن دی بھی رفاقت ہے، جڑی جوانی دی بھی رفاقت ہے، جڑی نبوت تو پہلے دی بھی رفاقت ہے، نبوت تو بعد دی بھی رفاقت ہے، اور جڑی مکے دی بھی رفاقت ہے، مدینے دی بھی رفاقت ہے، جڑی سفر دی بھی رفاقت ہے، خضر دی بھی رفاقت ہے، جڑی رفاقت خوشی دی بھی رفاقت ہے تے غمی دی بھی رفاقت ہے، جڑی رفاقت جنگ دی بھی رفاقت ہے تے امن دی بھی رفاقت ہے، جڑی رفاقت غار دی رفاقت ہے، جڑی رفاقت مزار دی رفاقت ہے، جڑی رفاقت حوض کوثر دی رفاقت ہے، اللہ دی قسم رب دے جنت دی رفاقت ہے۔ اللہ اکبر اللہ، اور اس رفاقت دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن دے ان لفظاں دے اندر بیان کیتا۔ اللہ فرماتے نے اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ محبت نہ کہو سبحان اللہ،
اور میں قربان جاواں کیڈا سونا تذکرہ شروع ہے تو تسی ٹھلے پے گئے ہو سستی دا مظاہرہ نہ کرو مسجد دے اندر بیٹھے ہو اللہ دے گھر دے اندر آ کے مومن دیاں ساریاں پریشانیاں مک جاندیاں نے گوڈے چھڈ کے بیدار ہو کے ہوشیار ہو کے تذکرہ سنو انشاءاللہ ایمان تازہ ہوئے گا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نادر فرمایا سورہ توبہ 10واں پارہ اللہ نے کر رفاقت دا تذکرہ کیتا کیڑی رفاقت حضرت ابو بکر دی تے میرے پیغمبر دی رفاقت اللہ اکبر اللہ ہجرت والے دن میرے پیغمبر علیہ السلام اپنے گھروں نکلے نے حضرت ابو بکر دے گھر دا رخ کیتا ہے کسے دسیا ابو بکر تیرا محبوب تیرے دروازے وال چل کے آ رہی ہے اللہ اکبر اللہ حضرت ابو بکر دروازے تے پہنچنا میرے پیغمبر بھی آ جاندے نے اللہ اکبر اللہ فرماندے نے سونیا مینوں آرڈر فرماندے میں چل کے خادم تواڈے کول آ جاندا کیڑیاں ضرورتاں سی چل کے آندیاں اللہ اکبر اللہ فرماندے نے ابو بکر میں آپ نہیں چل کے آیا عرشاں والے دے کہن تے چل کے آیا ماں میں کہہ سکنا ماں عمر آوے تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آوے عثمان آوے تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آوے علی آون تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آون طلحہ زبیر آون تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آن سلمان خبیب آون تے میرے پیغمبر دے دروازے تے چل کے آون واہ ابو بکر تیریاں عظمتاں تو صدقے جاواں واہ ابو بکر تیرے مقام مرتبے تو صدقے جاواں نبوت اج صداقت دے دروازے تے چل کے گئی ہے آپ فرماتے نے ابو بکر تیاریاں کر لے ہجرت دا ڈرا گیا ہے ہائے ہائے لوگو اللہ دی قسم نبی پاک دی رفاقت میں نہیں مل گئی میرے پیغمبر دا یارانہ میں نہیں مل گیا ابو بکر مکے دا بہت بڑا تاجر جدی تجارتاں دیاں ذکر جناب پورے مکے دے اندر ابو بکر بڑے رشتہ داراں والا بڑے تعلق داراں والا بڑیاں جناب لمبیاں چوڑیاں قبیلداریاں والا نہیں کیا سونیا میرا کام کار کدھر جائے گا میرے رشتہ دار کدھر جان گے ادھر میرے پیغمبر دا حکم آئے ابو بکر نے تیاریاں کر لیاں نے میرے پیغمبر فرماندے نے ابو بکر رات دے وقت نکلان گے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انی گل کیتی میرے پیغمبر نے حضرت علی نو بلا لیا اوے باجڑا گری کائنات دے لوگو اللہ دی قسمیں ذرا توجہ کرنا اعزاز دی گل ہے مقدر دی گل ہے قسمت دی گل ہے رب دی تقسیم ہے رب دیاں مرضیاں ایک پاسے بستر دیواری آئی میرے پیغمبر نے بستر علی نو دے دیتا تے سوار ہون دیاں واریاں آئیاں تے میرے پیغمبر نے ابو بکر نو اپنا سوار بنا لیا مقدران دی گل لینا آپ فرماندے نے لے علی اے میرا بستر ہے رات دا قیام بھی ایتھے کرنے تے رات دا آرام بھی ایتھے کرنا ہے مات سمجھنا اکلے حدیث حضرت علی دی عظمت بیان نہیں کردا حضرت علی نو نہیں ماندا میں کہنا میں حضرت علی نو اپنے ایمان دا حصہ مننا میں حضرت علی نو اپنی نماز دا حصہ مننا میں حضرت علی نو اپنے درود پاک دا حصہ مننا علی او نے جنہاں نو میرے پیغمبر دی پاک ملی علی او نے جنہاں نو میرے پیغمبر دی تلوار ملی علی او نے جنہاں نو میرے پیغمبر دا بستر ملیا علی او نے جنہاں نو میرے محمد دی بیٹی فاطمہ ملی اللہ اکبر اللہ کون علی نے گل علی دی آئیے تے کائنات دے لوگو دل دے گتھوں مجبورا اوے کیڈا سونا لگدا جے نام علی دا جڑا سونا لگدا ذرا گڈ کے کو سبحان اللہ اوے کیڈا سونا لگدا جے نام علی دا کیڈا پیارا لگدا جے نام علی دا کیڈا چنگا لگدا جے نام علی دا من کرنو کہ میں غلام علی دا کیڈا سونا لگدا جے نام علی دا من کرنو کہ میں غلام علی دا مسجد نبوی دا
دیکھے لے منظری سب وچ کھڑا گئے کیویں ہے درے او صدیق دسدا امام علی دا فاروق دسدا امام علی دا عثمان دسدا امام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا اور انشاءاللہ میں جڑا جملہ کہن والا بھلیکھے دور ہو جان گے خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسنین دا جو بابا کہلایا مشرک کی جانے مقام علی دا بدتی کی جانے مقام علی دا بھنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا ہاں وہابی ہی جانے مقام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہ میں غلام علی دا ابو بکر و عمر دا جے دل دکھائے ابو بکر و عمر دا جے دل دکھائے حوضے کوثر تے کس منہ نالے آئے منکر نو ملنا نہیں جام نبی دا اوے منکر نو ملنا نہیں جام نبی دا کڈا سونا لگدا اے نام علی دا میرے پیغمبر نے اپنا بستر حضرت علی دے حوالے کیتا ابو بکر نہ لیا میرے پیغمبر ہجرت دے سفر تے نکلے اللہ کو اکبر چل دیاں غار ثور دے اندر پہنچے نا ابو بکر ارداں کر دینے سونیاں رک جاؤ میں ذرا غار دیاں صفائیاں کر لواں غار دیاں صفائیاں کرم تو بعد دو سوراخ بچ جاندے نے حضرت ابو بکر نے جن سوراخ نے اپنیاں چادراں پھاڑ کر کے بند کیتے نے تے جڑے سوراخ بچ گئے نے اوتے اپنیاں ایڑیاں رکھ دتیاں نے ایک یا دو سوراخ بچے اوتے اپنیاں ایڑیاں رکھ دتیاں نے آواز لگاندے نے سونیا تشریف لے آؤ بستر تیار اللہ کو اکبر اللہ میرے پیغمبر غار دے اندر داخل ہوئے حضرت ابو بکر دی گودی دے اندر میرے پیغمبر نے سار رکھیا آپ میں بیستر آقب نے ویسے آل کوٹیا اللہ دی قسمیں سلام میں عقیدت پیش کران صدیق دے گھرانے نو اگر کسے نے راج کے میرے پیغمبر نو تک آئے ایک صدیق آئے تے دوسرا صدیق اللہ کو اکبر اللہ حضرت صدیقہ نے بھی میرے پیغمبر نو گودی دے اندر لٹا کے بغیر رکاوٹاں تو تک آئے حضرت صدیق نے بھی میرے پیغمبر نو گودی دے اندر لٹا کر کے بغیر رکاوٹاں تو تک آئے ادھر میرے پیغمبر آرام کر دے پہنے اے ایمان والے اڈ ساڈا ساریاں دا دعوی سانو نبی پاک نال پیارے نو کہندے نے وفا اینو کہندے نے محبت اینو کہندے نے ادھر میرے پیغمبر آرام کرتے پہنے ادھر حضرت ابو بکر دی ایڑی تے ساپ نے آ کر کے ڈانگ لگائے اللہ کو اکبر جانتے ہو نا ساپ دا ڈانگ کتنا خطرناک ڈانگ ہوندے کتنی تکلیف ہوندی ہے پھر غار دا ساپ ہوئے تے پتہ نہیں کدوں دے زہر نو سنبھال کر کے بیٹھا ہوئے گا اے جب میرے پیغمبر دے ابو بکر دی ایڑی تے ساپ جناب ڈانگ لگاندہ پہ آئے میں کہنا ماں اے ڈانگ لگاندہ ہوئے گا ابو بکر کہندے ہونگے اوے کالیا اڈ تو جفاواں دی انتہا کر دے محمد دا پروانہ وفاواں دی انتہا کر دے وے گا اڈ تو ڈنگ مارن دی انتہا کر دے نبی دا دیوانہ اڈ پیار کرن دی انتہا کر دے وے گا ڈنگ کھاندیاں اینے کر کے غدرت ابو بکر آخر تکلیف دی وڈا کر کے اکھاں دے اندروں آنسو گریا اوے باجڑا گڑی دیا باسیا اللہ دی قسمیں
اے بھی آنسو بڑا قیمتی ہے بندہ سجدے دے اندر سر رکھے تے کلین مسجد دی کلین یا صفاں تے گر جائے اے بھی آنسو بڑا قیمتی ہے بندہ رب دے سامنے ہاتھ چوک کے دعا کردا ہوئے اکھاں چوں آنسو آ جانے بھی بڑا قیمتی ہے اے بھی آنسو بڑا قیمتی ہے بندہ قرآن پڑھدا ہوئے قرآن پڑھ دیاں بندے دا آنسو قرآن دے اور آگ پہ گر جائے پر اس آنسو نو میں کی نام دیواں جڑا ابو بکر دی آنکھ دے اندروں نکلے آئے انہوں جگہ ملی ہے تے میرے محمد پاک دا مکھڑا ملی آئے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے چہرے پاک تے غدر تے ابو بکر دی آنکھ دانسو گریا نا میرے پیغمبر صلوات و سلام بیدار ہو گئے ابو بکر دی آنکھاں چانسو ویکھے نا آپ فرماتے نے ابو بکر کی گلے روندا پیا ہے سونیا سب نے ڈنگ لگایا ہے اللہ اکبر اللہ پر نظراں میرے پیغمبر دے مکھڑے تے جمیاں ہویاں نے مینوں انج لگ دے حضرت ابو بکر میرے پیغمبر دی سوال دے جواب دے اندر کہندے ہونگے کہ دید تیری جے آقا منگے پانی تے میں کھل نیڑا دے گیڑا دل کر دے تینوں کول بٹھا کے تے آج درد پرانے چھیڑا نبی پاک علیہ السلام بیدار ہوئے رحمت کائنات نے اپنے منہ مبارک دن اللہ مبارک نکالیا حضرت علی حضرت ابو بکر دی آنکھاں تے لایا حضرت علی حضرت ابو بکر دے جناب ایڑی تے لگایا اللہ تعالی نے شفاواں عطا کر دتیاں تھوڑی دیر گزریے حضرت ابو بکر کندرے سونیا انج لگ دے دشمن سار تے آ گئے نے اگر نیچے دیکھن گے اسی پکڑے جاواں گے اسی نظر آ جاواں گے میرے پیغمبر صلوات و سلام نے جملے سنے نا حضرات غور کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر صلوات و سلام نے اے نہیں کیا ان اللہ معانی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان لا تحزن ان اللہ معنا اللہ اکبر ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نالے میرے پیغمبر نے معنی نہیں کیا میرا رب میرے نالے نہیں میرے پیغمبر نے معنی کیا ہے آسمان والا رب کہندا ہے وہ سونیا اڈ تساں معنی کیا ہے تے میں عرشاں تے بیٹھ کر کے کہنا اللہ تنصرہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا آسمان والا رب کہندا جدوں میرا پیغمبر کہندا پیا سی ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال ہے فرمایا سونیا تسی بھی کہہ دیتا تے میں بھی کہہ دیتا تے جاؤ ابو بکر نو منن والے قیامت تک کہندے رہن گے ابو بکر دے نال تے نبی دے نال رب اللہ اکبر اللہ ایسا رب نے جوڑ دیتا ہے دنیا تے بھی کٹھے غار دے اندر بھی کٹھے تے مزار دے اندر بھی کٹھے حوض کوثر تے بھی کٹھے تے جنت دے اندر بھی کٹھے مینوں حدیث یاد آئی میرے پیغمبر صلوات و سلام دے صحابی بیان کر دینے ایک دن میرے پیغمبر انج کر کے کائنات دے لوگوں مسجد نبی دے اندر داخل ہوئے نے رحمت کائنات نے سجا خط حضرت ابو بکر دے کندھے تے رکھیا کھبا خط حضرت عمر دے کندھے تے رکھیا میرے پیغمبر سے غابہ وال مخاطب آپ فرماتے نے صحابیو میرے ول ویکھو اینج
اینڈ صحابہ نے نبی پاک ول ویکھیا نا ابو بکر عمر دے درمیان میرے پیغمبر چل دے آ رہے نے کندیاں تے ہاتھ رکھے ہوئے نے آپ فرماندے نے میرے صحابہ جویں اج اسی مسجد دے اندر داخل ہوئے ہاں ایویں کٹھے جنت دے اندر داخل ہوواਂਗੇ اللہ کو اکبر اللہ قربان جاواں نصیباں والے جنہاں نو نبی پاک دی قرابت ملی وہ قدراں والے جنہاں نو نبی پاک دی رفاقت ملی جنہاں نو میرے پیغمبر دا ساتھ ملیا ہن تساں کہو گے مولانا جدوں دی تقریر شروع کیتی ہے نبی پاک دے قرب دی گل کر دے بیٹھے نبی پاک دی رفاقت دی گل کر دے بیٹھے اللہ کو اکبر اللہ نبی پاک دا قرب صحابہ نے تے کلمہ ویکھ کے کلمہ پڑھیا آپ دا قرب مل گیا کیا 1400 سال بعد اسی بھی کوئی دا کم کر سکنے آؤ کہ سانوں بھی نبی پاک دی قرابت تے رفاقت میسر آ جائے آگے میں چند حدیثاں بیان کرا 5 حدیثاں پڑھ کے انشاءاللہ میں اپنی بات اختتام لے کے جاواں گا پہلی حدیث سماعت فرمانا ماں جی ایسا صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے میرے پیغمبر دے صحابی حضرت سبحان میرے پیغمبر دی خدمت اندر حاضر ہوئے آ کر کے کہندے نے سونیا کار بیٹھے جدوں کو پریشانی بن دی بے قرار ہونے آ کے تواڈا مکھڑا ویکھ لئی دے پریشانیاں مک جاندیاں نے دکھ مک جاندے نے اوے مسلمان اللہ دی قسم جڑا ایمان والا ہوندے او دا دل لگ دے تے محمد پاک دی محبت لگ دے او دا دل لگ دے تے قرآن دے نال لگ دے ایمان والے دا دل لگ دے تے نماز دے نال لگ دے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے صحابی کہندے نے سونیا جدوں بے قرار ہوئی دے ادوں تواڈا مکھڑا کے تک لئیدا اے بے قراریاں مک جاندیاں نے پریشانیاں مک جاندیاں نے سونے اج میں اپنے گھر دے اندر بیٹھا سا بیٹھیاں اچانک مینوں اپنی آخرت تواڈی آخرت یاد آ گئی سونیا کل قیامت دا دن ہوئے گا تسی اعلی مقام تے فائز ہو گئے اگر اسی جنت دے اندر چلے گئے تے تواڈیاں ملاقاتاں کیویں ہون دیاں تواڈیاں جناب زیارتاں کیویں ہون گیاں ہائے ہائے میں قربان جاواں صحابہ دے جذبے تو ہاتھ بن کے عرض کراں گا نہ صحابہ تے تبرہ کریا کرو نہ صحابہ تے تنقید کریا کرو صحابہ تے اللہ دی قسم دنیا تے بھی جیے تے میرے محمد دی محبت دے اندر جیے تے جنت دے بھی متلاشی تے میرے پیغمبر دے پیار دے اندر متلاشی صحابی نالے روندا پے تے نالے کہندا پے سونیا جے جنت وچ اسی چلے گئے تے تواڈیاں ملاقاتاں کیویں ہون گیاں سونیاں تواڈیاں زیارتاں کیویں ہون گیاں میرے پیغمبر گلے تک نہیں بولے عرشاں والے رب نے عرشاں تے اپنے پیغمبر دے صحابی دا جذبہ ویکھیا نا اللہ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا فرمایا سونیا اپنے پیارے نو کہہ دے اگر دنیا تے اللہ تے دے رسول دی اطاعت کرو گے اللہ جنت دے اندر نبیان دا ساتھ عطا کر دے گا آؤ اگر چاندے ہو جنت دے اندر میرے پیغمبر دی رفاقت آپ دا قرب مل جائے سونے نبی دے تابعدار بن جو دوسری حدیث سماعت فرمانا حضرت انس بیان کر دینے میرے پیغمبر تشریف فرمانے ایک دیکھاتی آیا میرے پیغمبر علیہ السلام نو کر کے کہندہ سونے مت سا قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماندے نے پیارے ادھر میرے وال ویکھنا توجہ کرنا ساڈیاں فکراں دنیا دیاں دولتاں تے کوٹھیاں تے بنگلیاں دیاں صحابہ نو قیامت دی فکر لگی رہندی سی کیونکہ صحابہ نو پتہ سی میدان معاشر دے اندر جانا ہے اپنے اعمال دا حساب دینا پینا ہے رب دے سامنے پیش ہونا پینا ہے اس بات صحابی میرے پیغمبر کو آ کے سوال کریا کر دے آپ
فرماتے ہیں صحابیا قیامت دا سوال کروا لیا قیامت واسطے کی تیاریاں کیتیاں نے تیرے عمل نامے دے اندر قیامت دی تیاری واسطے کیے میرے پیغمبر دے صحابی کہندے نے سونیا فرضی فرضی نمازاں پڑھ لینا وا فرضی فرضی روزے رکھ لینا وا بس ایک خوبی ہے سونیا تواڈے نال پیار کرنا وا تے رج رج کے پیار کرنا وا سونیا تواڈے نال محبت کرنا تے بڑی زیادہ کرنا وا اللہ کو اکبر اللہ میرے پیغمبر بولے او سینے دے اندر نبی پاک دی محبت رکھن والے اللہ دی قسم تینو اعزاز دے میرے پیغمبر فرماندے نے فانت ما من احببتا او سونیا دنیا تے جدے نال پیار کرے گا اللہ جنت دے اندر او دا ساتھ عطا کر دے گا اللہ کو اکبر فانتا ما من احببتا سونیا دنیا تے جدنال تیرا پیار ہوئے گا جنت دنر او دنال او دا تینو اللہ ساتھ عطا کر دے گا انہیں ایک گل کرا میری بات دا گسا نہ کرنا آڈے کسے نے پیار کیتا دربار دنال آڈے کسے نے پیار کیتا مزار دنال آڈے کسے نے پیار کیتا قبر دنال آڈے کسے نے پیار کیتا شجر دنال میں پیار کیتے تے مدینے والے سرکار دنال کیتا ہے میریاں عقیدتاں دا مرکز میرے پیار دا مرکز میری محبت دا مرکز مدینے والی سرکار ہے میں سوات محبت پیار نل کہندا پھرنا او میری الفت مدینے سے یوں ہی نگی میری الفت مدینے سے یوں ہی نگی میرے آقا کا روزہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نگی میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں میرا دین اور ایمان مدینے میں ہے میری الفت پھول کھلتے گئے پاڑے پڑھ کے صلی اللہ چوم کار کے گرے گی گئے یہ بات سنبھا پھول کھلتے گئے پاڑی پڑھ کے صلی اللہ چوم کار کے گرے گی گئے یہ بات سنبھال ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نگی میرے آقا کا روزہ مدینے میں ہے دو حدیثاں ہو گیا پہلی حدیث اگر جنت دے اندر میرے پیغمبر دی رفاقت چاہی دیئے نبی پاک دی اطاعت کرنی ہوئے گی دوسری بات ہے اگر جنت دے اندر میرے پیغمبر دا قرب چاہی دے نبی پاک نال پیار کرنا ہوئے گا اور پیار پوری کائنات نو ود کے کرنا ہوئے گا اللہ کو اکبر اللہ محبت ساری کائناتوں وعد کے کرنی ہوئے گی اللہ آئیے تیسری حدیث بیان کراؤں رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں ان اول الناس بی یوم القیامہ اکثرهم علیہ السلام میرے پیغمبر فرماتے ہیں قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا جڑا سب تو زیادہ میرے تے درود پاک پڑھدا رہیا ہوئے گا
اللہ اکبر قیامت والے دن میرے پیغمبر دا قرب چاہی دائے میرے پیغمبر دی رفاقت چاہی دیئے پھر درود پاک پڑھیا کرو صبح پڑھیا کرو شامی پڑھیا کرو دنے پڑھیا کرو راتی پڑھیا کرو اللہ اکبر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خطیب اسلام مبلغ اسلام استاد محترم فضیلت الشیخ مولانا عبد المنان راسک صاحب حافظہ اللہ تشریف لائے میں انشاءاللہ 5-7 منٹ دن اپنی بات سمیٹنا چاہاں گا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ اور سونے دا قرب چاہی دے تے کی کرنے درود پاک پڑھنے کی کرنے پڑھو نا پھر صلی اللہ علیہ وسلم حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی ذات پاک تے درود پاک پڑھنا ہے اللہ قیامت والے دن میرے پیغمبر دا ساتھ عطا کرے گا اور درود پاک دیئے نی عظمتاں تے نی فضیلتاں نے جڑا بندہ نبی پاک نے صلاۃ و سلام فرماتے ہیں من صلی علیہ حین یصبح عشرن و حین یمسی عشرن ادرکتہ شفاعتی یوم القیامہ جڑا بندہ 10 مرتبہ صبح میرے تے درود پاک پڑھ دے 10 مرتبہ شام میرے تے درود پاک پڑھ دے قیامت دا دن ہوئے گا میں محمد سے خوش نصیب دیاں سفارشاں کر چھڑاں گا اللہ اکبر پڑھیا کرو درود پاک پڑھیا کرو اللہ دنیا دے بھی غم دور کر دے وے گا تے میدان معاشر دے اندر اللہ میرے پیغمبر دی شفاعت بھی عطا کرے گا تے جنت دے اندر محبوب دا ساتھ بھی عطا کرے گا 2 حدیثاں رہ گیاں میں بات اختتام لے کے جاواں میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا مسلم دی حدیث ہے آپ فرماتے ہیں من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا بقوا وسمع اصابع میرے پیغمبر فرماتے ہیں جس بندے نو اللہ تعالی نے 2 بیٹیاں عطا کیتیاں 2 بیٹیاں جس بندے نو اللہ تعالی نے عطا کیتیاں من آل جاریتین من آل جاریتین جس بندے نو اللہ تعالی نے 2 بیٹیاں عطا کیتیاں بیٹیاں پیدا ہون تے متھے وٹ نہیں پایا بیٹی پیدا کوئی انہوں ذبح نہیں کیتا بیٹی پیدا کوئی انہوں نہراں دے اندر نہیں سٹیا بیٹی پیدا کوئی انہوں دریاواں دے اندر نہیں بخایا بیٹی دی پیدائش دا پتہ چلیا تے جناب انہوں جناب ضائع نہیں کرایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ اے پیدا ہوئی ہے اتنیاں پرورشاں کردہ رہا اتنیاں تربیتاں کردہ رہا سنبھالدہ رہا خیال کردہ رہا انہوں دینی تعلیم سکھلائی بیٹی نے بولنا سکھی ہے تے کلمہ سکھا دیتا ہے بیٹی نے پڑھنا سکھی ہے تے قرآن پڑھا دیتا ہے بیٹی ذرا جوان ہوئی ہے تینوں سورہ نور دا ترجمہ پڑھا دیتا ہے سورہ مریم دا ترجمہ پڑھا دیتا ہے بیٹی اینڈ کر کے سونی تربیت کر کے چنگا رشتہ وے کر کے نکاح کر دیندہ ہے میرے پیغمبر فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا ایک خوش نصیب آئے گا اللہ انہوں جنت بھی عطا کرے گا تے جنت دے اندر محمد دا ساتھ بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم اور ایک اور حدیث دے اندر میرے پیغمبر نے فرمایا من کانت لہو انسا ولم یعتقا ولم یکنقا ولم یسر والدہو علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ نبی پاک فرماتے ہیں جس بندے نو اللہ تعالی نے ایک بیٹی عطا کی تھی یہ دور جاہلیت دی طرح بیٹی نو زندہ درگور نہیں کردہ بیٹی تو نفرت نہیں کردہ جڑا پیار بیٹی نال بیٹے نال کر دے اوہو بیٹی نال کر دے جڑے لاڈ بیٹے نو لڈام دے اوہو لاڈ بیٹی نو لڈام دے جڑیاں محبتاں بیٹے واسطے اوہو پیار بیٹی واسطے نبی پاک فرماتے ہیں بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندہ اللہ اکبر میرے پیغمبر فرماتے ہیں اللہ تعالیٰ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے وے گا اور ایک بخاری دی روایت حضرت عائشہ بیان کر دیا کر کے میرا دروازہ کھڑکیا میں دروازہ کھولیا تے ایک عورت نے 2 بچیاں اٹھائیاں میں نو کہندی عائشہ میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے میں نو کچھ کھان نو دے دے
ماں عائشہ کہندیاں نے میں گھر دے اندر نظر دوڑائیے اکو کھجور نظر آئیے اس کھجور دے میں کر کے بی بی نو پکڑا دیتی ہے انہیں دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے دوسرا ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے ماں نے آپ کچھ نہیں کھایا اپنی بچیاں نو کھلا دیتا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے ماں ایسا کھوئیاں پریشان پریشان دکھی دکھی نظر آندیاں نے آپ فرماندے نے ایسا کی ہویا سونے نے کر کے ایک سوال کروالی نے سوال کیتا ہے میں کھجور دیتی ہے انہیں آپ نہیں کھائی اپنے بچیاں نو کھلا دیتی ہے سونے ماں دی ممتا وے کر کے میں پریشان ہو گئی اللہ کو اکبر فرماندے نے ایسا پریشان کیوں ہوئی ہے میں محمد کہنا صلی اللہ علیہ وسلم منی بطولیہ من خاتق البنات بشیئن فاحسن الیہن کل لغو ستر من النار آپ فرماندے رہا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا ازمائش کے باوجود بیٹیاں نال پیار کردا رہیا کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں ماں باپ واسطے جہنم دے گے دیوار بن جان گیا اللہ اکبر اللہ آؤ نبی پاک دا ساتھ چاہی دے تے بیٹیاں دا خیال کریا کرو نا حق کے وراثت دبایا کرو اللہ اکبر اللہ نا انہ دیاں جداداں پتران دے نا کرایا کرو اللہ کائنات دے لوگو جڑا بیٹی دا کا کے بیٹی نو دینا چاہی دے جڑا بیٹیاں دا کا کے بیٹیاں نو دینا چاہی دے آئیے آخری بات بیان کران گل ختم کران کیڑا خوش نصیب ہے جنہوں میرے پیغمبر دا ساتھ ملے گا آپ فرماندے نے حضرت ساخل بن سعد بیان کر دینے بخاری دی روایت آپ فرماندے نے آنا وکافل الیتیم فی الجنت غاقضا واشار بالسبابت والوسطى نبی پاک نے صلوات و سلام فرماندے نے میں تے یتیم نال پیار کرن والا بندہ کل قیامت والے دن جنت دے اندر انج کٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں نے صلی اللہ علیہ وسلم نا یتیمہ دے مال کھایا کر نا یتیمہ نو چھڑکیا کر نا یتیمہ تے زیادتیاں کریا کر یتیم پتیجا ہوئے خیال کریا کر یتیم پانجا ہوئے خیال کریا کر یتیم رشتہ دار ہوئے خیال کریا کر یتیم گوانڈی ہوئے خیال کریا کر یتیم محلے دار ہوئے خیال کریا کر اللہ دی قسم میرے سامنے بڑیاں ساریاں مثالاں میں بیان کر لگ جاواں گھنٹہ ڈیڑھ لگ جائے گا لیکن پیغام میسجے کو یہ اگر چاندے ہو اللہ تعالیٰ جنت اندر میرے پیغمبر دا ساتھ عطا کر دے تے یتیمان پیار کریا کرے اللہ کو اکبر اللہ آپ علیہ السلام دے کو ایک صحابی آیا آ کر کے کہندا سونیا میرا دل بڑا سخت ہے آپ فرماندے نے کوئی یتیم مل جائے وہ دے سر تے دستے شفقت رکھ دیا کر اللہ تیرے دل نو نرم کر دے گا تیرے خات دے تھلے جننے والان گے اللہ نیکیاں عطا کر دے گا اور چھڑکی نا یتیم کسے نم تے مار گئی جس دی مائی ماوا باجی یتیم تائی تے آسی امید نہ کائی ماوا والے ماوا دے ول تے سو پر یاد لیاون چپ کری مویاں ماوا والے رو رو چپ گو جاون ماوا والے گو دلے ٹن تے ملیا خوشی خزانہ ماوا باجی یتیم اتائی تے سارا ملک بیگانہ ماوا والے نغیر خوشی تھی
تے وانگ بگیچے پل دے ماواں باجی یتیم نے وے تے جویں رکھ جنگل دے کملے کو جے کالے تائیں تے گلے لگائے مائی ماواں باجی اے سونی صورت تے کسے نہ گل نہ لائی ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں ہر ماڑی تاں تو ماواں یارو روک دیاں مندہ منہ وچوں بول جے نکلے ٹوک دیاں جگ وچ انج مفت سلاواں لب دیاں نہیں اور جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں دوست تو اے گل میں جگتے ازمائیے ماں پیو جیا رشتہ جگتے نہ کائیے ماپیاں باجی بنگلے کوٹھیاں سج دیاں نہیں اور جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں نبی پاک فرماندے نے آنا وقابل الیتیم فی الجنت گا کدا یتیم نل پیار کن والا بندہ میرے پیغمبر دی قرابت تے آپ دی رفاقت دن روئے گا اللہ دا قرآن کی اعلان کر رہے وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِّنَ النَّبِیِّینَ وَالصِّدِّیقِینَ وَالشُّہَدَاءِ وَالصَّالِحِینَ وَحَسُنَ أُولَٰئِکَ رَفِیقًا پانچ ایسے بندے جنہاں نو قیامت والے نبی پاک دا ساتھ ملے گا وہ پانچ حدیثاں میں تو صحباب دے سامنے سنائیاں نے اللہ سانوں میں انت شامل فرمائے اللہ اپنے کران دے ماحول نو درست کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڑے ملک پاکستان دے حالات بہتر فرمائے اپا یتیق بٹ صاحب دا آندیاں بھی نہ حکم فرمائے پرچی بھی لکھ دیتی 2 منٹ دے اندر انشاءاللہ شعر پڑھ کے میں انشاءاللہ اجازت چاہنا سانو تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا داتا تے رازق تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک جوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا سانو پالنا ہے تم کیویں جاوانداری چھٹ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیراں کڈ کے سانو پالنا ہے تم سانو پالنا ہے تم کیویں جاوانداری چھڈ کے تیرے بوئے وچ بیٹھا
میں لکیراں کڈ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان گارے موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان گارے موڑ مالکا اپنیاں نمازاں تے مارنی اپنے سجدیاں تے مارنی اپنیاں تلاوتاں تے مارنی اپنیاں سخاوتاں تے خاج عمریاں تے مارنی بس سجدے جندر سا رکھ کے کہنا میں منیاں کہ تیرے بوئے سجدہ نہیں میرا سجدہ جو تیرے لیک سجدہ نہیں پر ساڈا تیرے باجوں نہیں کوئی غور مالکا ملی بیٹھا ہے شیطان گارے موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ اللہ تعالیٰ سانو سارے نو اپنی پناہ دے اندر رکھے کتاب و سنت دے مطابق عمل کرم دی توفیق عطا فرمائے السلام علیکم ورحمت اللہ